زمانے تے کوئی پیر ویکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر ویکھا مینوں، علی باج محمد دے کوئی ویر ویکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر ویکھا مینوں، علی باج محمد دے، علی باج محمد دے کوئی ویر ویکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر ویکھا مینوں، علی علی مولا علی ورگا زمانے تے کوئی پیر ویکھا مینوں، اچھی ذات علی دیے، علی دیے، اچھی ذات علی دیے، کائنات علی دیے، علی جتن کسے دیوی، علی جتن کسے دیوی جاگیر ویکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر ویکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر ویکھا مینوں، ایڈا خط یاداللہ ہے چہرہ مجہول ہے، ایڈا خط یاداللہ ہے چہرہ مجہول ہے، ایدی صورت جئی کوئی، ایدی صورت جئی کوئی تصویر ویکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر ویکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر ویکھا مینوں، علی باج محمد دے، علی باج محمد دے کوئی ویر ویکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر ویکھا مینوں، کعبے وچ ولادت ہے، مسجد شہادت ہے، کعبے وچ ولادت ہے، علی دی علی دی علی دی، کعبے وچ ولادت ہے، مسجد وچ شہادت ہے، علی ورگی کسے دیوی، علی ورگی کسے دیوی خطا کیر ویکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر ویکھا مینوں، علی باج محمد دے، علی باج محمد دے کوئی ویر ویکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر ویکھا مینوں، علی دلاں نوں توڑدا نہیں، علی خالی موڑدا نہیں، علی دلاں نوں توڑدا نہیں، علی خالی موڑدا نہیں، علی باج جگ تے کوئی امیر ویکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر ویکھا مینوں، علی باج محمد دے، ہاں علی باج محمد دے